اب میں بلا تخدیر اور بلا تمہید دعوت سخن دینا چاہتا ہوں اپنی جماعت کے عظیم مبلغ اسلام، خطیب اسلام، میری مراد قاری سمیع اللہ ساجد شاہ شیخ پوری آپ احباب کے سامنے اپنے مخصوص انداز سے قرآن و حدیث بیان فرماتے ہیں۔ جناب محترم قاری سمیع اللہ ساجد صاحب۔ بسم اللہ الرحمن قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم واللہ غفور رحیم۔ کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں۔ آواز تھوڑی مٹھی رکھو، سادہ کرو تھوڑی۔ اے کون آیا جدے آیا بہاراں، پڑھو نا پھر تسی بھی۔ اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں، کھلے نے پھل تے کلیاں خزاراں مسکرا پیاں۔ سارے میرے نال پڑھو۔ اچھا جنہاں نو اللہ مکہ مدینہ ویکھن تے دل کردا سارے میرے نال اچھی پڑھو نا۔ اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں، کھلے نے پھل تے کلیاں خزاراں مسکرا پیاں۔ او جناں راواں تو لنگ گئی، جناں راواں تو لنگ گئی، سواری پیر مدنی دی۔ ہائے او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پیاں۔ او جنارا آواز مٹھی کر سونے ساؤنڈ والے بیلیا مٹھی کر، اس قلعے دی آواز پنجا مرلیاں کھولیے تو۔ راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پیاں۔ جنہ بس ٹھیک ہے۔ جنہ راواں تو لنگ گئی سواری، جنہ راواں تو لنگ گئی سواری پیر مدنی دی۔ او راواں بڑھ پڑھو، او راواں بڑھ پڑھئے سارے۔ او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پیاں۔ تے بڑی کمزور سی ڈاچی، بڑی کمزور سی ڈاچی، سواری پیر مدنی دی۔ حلیمہ نے جدو پھڑیاں مہاراں مسکرا پیاں، حلیمہ نے جدو پھڑیاں مہاراں مسکرا پیاں۔ اور تکبیر ری رات دا جاگنا بڑا اوکھا، تے نہیں جاگدا کوئی بیکار راتی۔ بھائی عبدالقیوم اگے آجو ماشاءاللہ، منڈا پنڈ سارے ہی لے وہ۔ ری رات دا جاگنا بڑا اوکھا،
نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگدا ہی پروردگار راتی ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے جس دی توفیق خاص نال آج اسی اس مقام تے جمع ہوئے ہیں دعا فرماؤ اللہ تعالیٰ مولانا عبدالقیوم صاحب ساڑھے بزرگ اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے اور میرے برادرم رانا عرفان صاحب اور میرے بھائی جان رانا عباس صاحب انہاں دے ماں باپ دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبر جنت دا باغ بنائے اور میرے محترم بھائی قاری محسن صاحب اور دیگر مسجد انتظامیہ سیف الرحمان صاحب میں سب واسطے دعا کرنا اللہ اج دی کانفرنس میرے تواڈے واسطے پکی جنت بنا دے انشاءاللہ تعالی میرے تو بعد مولانا ابو بکر معاویہ صاحب اور علامہ بنیامین عابد صاحب خطاب فرمان گے سننا ہے نا انشاءاللہ فی الوقت ہن تسی مینوں سنو ادھر دھیان میرے حل کرو آپ فرماندے نے جڑا بندہ میری ایک حدیث سندا ہے نا فقط ایک حدیث کوئی دو نہیں کوئی پانچ نہیں کوئی 10 نہیں فقط ایک حدیث آپ فرماندے نے حدیث سندا ہے سنن تو بعد 3 کام کردا ہے پہلے نمبر تے انہوں یاد کر لیندا ہے دوسرے نمبر تے اودے اتے عمل کر لیندا ہے تیسرے نمبر تے کسے مسلمان بھائی نو حدیث سنا دیندا ہے اللہ دے محبوب علیہ السلام دے واسطے بہت بڑی دعا کیتی گے تسی کہو گے مولوی صاحب تہاڈا دماغ تے خراب نہیں بھی جناب دا وقت تے 14 صدیاں پہلے گزر گیا ہے تے آپ دی منگی ہوئی دعا 1400 سال پہلے سانو گناہگار امتیاں نو آج بھی مل جائے گی ہاں ملے گی کس طریقے ملے گی جس طریقے میں حدیث سنان لگا آپ فرماندے نے جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے اگے پہنچاندا ہے میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے اس امتی واسطے دعا کرنا ماں فرمایا نظر اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو ترو تازہ رکھے سبحان اللہ اللہ پاک دی ذات الرحمن الرحیم میرے محبوب دی ذات رحمت للعالمین میرے بھائیو اللہ بھی اپنے بندیاں نال پیار کر دے نے اللہ دے محبوب پیغمبر محمد رسول اللہ دا پیارے صلی اللہ علیہ وسلم میں نبی علیہ السلام اللہ دا پیار اور نبی پاک دی امت نال محبت جناب دے فرمانہ نو منن دی برکت گفتگو انشاءاللہ میں کرنی ہے کہ اللہ دا پیار ساڑھے نال کتنا ہے نبی پاک دی محبت کس طریقے دیئے اور پھر جس پیغمبر نے اینی محبت نال رب امتی قیامت نو کہنا ہے اس دیاں گلاں بھی تے مدڑیاں نے نا جدا کلمہ پڑھی دا ہے بولو دی گل بھی اس دی بات نو بھی مننی دا ہے ساڑھے وچوں ختم نہیں ہوندہ وہابیاں دی مسجد ہے سنیاں دی ہے دیوبندیاں دی ہے مسجد نہ وہابیاں دی نہ دیوبندیاں دی نہ سنیاں دی مسجد اللہ دا گھر رب دا ہے حق سب دا ہے او وہابیو تے بریلویو دیوبندیو گل قرآن تے رکھو گل میرے محبوب پیغمبر دے فرمان تے رکھو نہ آپس اندر لڑنا نہیں آپس اندر جگڑنا نہیں دین دے اندر اختلاف پیدا ہو جائے اس دا حل اللہ دے قرآن تو پیش کرو پیغمبر علیہ السلام دے فرمان تو پیش کرو میری دعا ہے کہ میں چاند ہی منٹاں اندر جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرم دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آوے نا تے درود اچھی پڑھنا میں جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے
فرمایا کل ان کنتم تحبون اللہ، فرمایا لوگو گل سنو نا، میں تہاڈا رب بولنا پیا واں تے اپنے نبی دی زبان وچوں بولنا پیا واں۔ فرمایا کل ان کنتم تحبون اللہ، فرمایا لوگو اگر چاہتے ہو کہ اللہ سانو اپنا پیار عطا کر دے، رب دا پیار کھوہ وچ لتاں لمکا کے تے دے نہیں جی لبدا، رب دا پیار سر وچ کٹا پا کے نہیں لبدا، رب دا پیار کنجر نچا کے نہیں لبدا، رب دا پیار قوالیاں دیاں جناب محفلاں تے مجلساں کرا کے نہیں لبدا، رب دا پیار اپنے سر وچ مٹی پا کے نہیں ملدا۔ آؤ سونے ہو رب دا پیار ملے گا تے کنج ملے گا۔ فرمایا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، فرمایا لوگوں میرا پیار چاہتے جے میرے پیغمبر دیاں گلاں مننیاں شروع کر۔ آئندہ ڈبے دا منہ پرا کرو، مہربانی تہاڈی، اے کیویں جن کڈی جاندا ساڈے، آئندہ منہ میرے سونے ایک کوئی بندہ اٹھ کے نا ڈبے دا منہ پرا کر دیو، پرا کر دیو، پرا کر دیو۔ فرمایا لوگوں گل سنو نا، ایدی آواز کھولو تے دا منہ پرا کرو، میرے پیغمبر علیہ السلام تے نازل ہونے والا قرآن، آواز کھولو یار کھولو، ایدی ایک دی کھولو باقی پرا کرو، میرے پیغمبر تے نازل ہونے والا قرآن۔ اللہ فرماتے نے گل سنو نا، میں تہاڈا رب بولنا پیا واں، اگر میں رب دا پیار چاہتے جے پھر ایک میرے پیغمبر دی پھر ایک قانون قرآن دا مننا ضروری ہے۔ میرے پیغمبر تے قرآن آیا، اللہ فرماتے نے فاتبعونی، تانوں ساریاں نوں میرے نبی دیاں گلاں مننیاں پین گیاں، فاتبعونی، نمازاں اونج پڑھنیاں پین گیاں جویں میرے پیغمبر نے پڑھیاں نے، فاتبعونی، عیداں اونج کرنیاں پین گیاں جویں میرے نبی نے کیتیاں نے، فاتبعونی، خوشیاں اونج کرنیاں پین گیاں جویں میرے نبی نے کیتیاں نے، فاتبعونی، تانوں سجدو رکوع اونج کرنے پین گے جویں میرے نبی نے کیتے نے، فاتبعونی، تہاڈا سونا میرے نبی دے طریقے دے مطابق، فاتبعونی، تہاڈا جینا میرے نبی دے طریقے دے مطابق، فاتبعونی، تہاڈیاں نمازاں میرے نبی دے طریقے دے مطابق، حتیٰ کہ تہاڈا سونا مرنا جینا اٹھنا بینا جدوں اس قرآن دے مطابق ہو گیا، جدوں میرے پیغمبر دے فرمان دے مطابق ہو گیا، جدوں تہاڈیاں گلاں اٹھنا بینا میرے پیغمبر دے اطاعت دے مطابق ہو گیا، اللہ فرماندے نے پھر میں تانوں دو انعام دواں گا، فاتبعونی تو بعد یحببکم اللہ، میں تانوں اپنا پیار عطا کر دواں گا، تے رب دا پیار جنوں لب گیا کروڑاں نال چنگا یحببکم اللہ والا معاملہ ہے، کروڑاں تے ارباں نال چنگی نعمت رب دی پیار تے محبت دی ہے۔ او موسیٰ دے دور دے اندر بارش نہیں ہو رہی، اللہ فرماندے نے موسیٰ تیری قوم دے اندر ایک گناہگار بیٹھا ہے، جب تک اٹھ کے نہیں جائے گا میں بارش دا ایک قطرہ بھی نازل نہیں کراں گا۔ اللہ دے نبی موسیٰ نے اعلان کر دیتا ہے لیویو بندہ اٹھ کے چلا جائے جڑا اللہ دا نام فرمان بیٹھا ہویا ہے، رب دے نبی نے اعلان کرن دی دیر ہے، او بندے نے دلوں رب نال صلح کرنی شروع کر دیتی ہے، کہندا سونے یا ربا آج تک میرے گناہ دا تینوں پتا سی یا مینوں پتا سی، اللہ سونیا میرے نال دا بندہ بیٹھا بھی نہیں جاندا کہ میں اوہی گناہگار ہاں جدے متعلق تو اپنے نبی موسیٰ نو آکھیا ہے، اللہ سونیا تینوں اپنی رحیمی دا واسطہ ہی مینوں معاف کر دے، اللہ میں سچی توبہ پیا کرنا تے مینوں معافیاں دے دے۔ او دیاں اکھیاں ڈول پیاں، دلوں نے رب نال توبہ کر لئیے،
چنانچہ بارش شروع ہو گئی ہے. رب دے نبی موسیٰ رب نال مخاطب ہوندے نے. اللہ سنیا بندہ بھی اٹھ کے نہیں گیا تے بارش بھی شروع ہو گئی ہے. اللہ تو اپنے نا وعدے دیاں نا فرما وعدے دیاں خلاف ورزیاں کرن والا رب تے نہیں. یا اللہ معاملہ کیے بندہ بھی نہیں گیا تے بارش بھی شروع ہو گئی ہے. اللہ فرماندے نے اے میرے سونے موسیٰ گل نہ کرو میرے موسیٰ. اس بندے نے میرے نال صلح جو کر لیے, اس بندے نے مینوں منا لیا تے مینوں راضی کر لیا. حضرت موسیٰ پیغمبر عرضاں کردے نے یا اللہ جس بندے نے صلح کیتی ہو پھر بندہ تے وخانا بندہ کون ہے. یقین جانو میرے کول کائنات دیاں دولتاں ہون تے میں رب دیاں رحیمیاں تو قربان کر دواں. اللہ فرماندے نے نا موسیٰ جدوں او گناہ کر کے میری نا فرمانی کیتا کردا سی میں تے ادوں دے پردے نہ چکے. ہن تے میرا بیلی بن گیا, ہن میں کیوں دا راز فاش کراں. آجا رب تے اگے کہندائی آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے تے کیوں بوے غیران دے جانا ہے. پڑھ لا الہ الا اللہ پڑھو نا پڑھ لا الہ الا اللہ. آجا پڑھو نا میرے پاجا منگ لے جو کچھ چاہنا آئے تیرا رب ہاں کیوں شرمانا آئے تے کیوں بوے گہرا دے جانا آئے. پڑھ لا الہ الا اللہ. تے رب کہندائیو میرے بندے میرے دروازے تے آنا تیرا روندیاں روندیاں وقت گزر سکتا ہے. ہاں داڑھی تے وال سفید ہو گئے تے اج دے بندے نو رونا نہ آیا, اپنے رب نو منانا نہ آیا. اب ایک روایت صحیح البخاری دی تیرے سامنے میں رکھدا پیا. روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پہ کر دینے. بنی اسرائیلی قوم دا ایک بندہ بڑا ہی گناہگار تے بڑا ہی رب دا نافرمان ہے. چنانچہ موت دا وقت آیا, اینا ڈر اللہ دا نو آیا, اپنے بچیاں نو بلایا تے کہندا میرے بیٹیو گل سنو نا, میں رب دیاں نافرمانیاں انیاں کیتیاں نے, ہن مینوں رب دا سامنا کرن لگے مینوں ڈر لگدا ہے, مینوں اپنے مالک دا سامنا کرن لگیا بڑا خوف لگدا ہے. اوے میرے پترو جدوں میں دنیا تو مر جاواں ٹر جاواں تے میری جناب جسم دے حصے نو سارے میرے جسم نو جلا دیا جے اگ لگا کے, اگ لگاون تو بعد انہوں راکھ بنا کے تے ہوا دے اندر اٹھا دیا جے. پترہ نے انجی کیتا ابا جی فوت ہو ہے آخر مینوں رب دا اینا ڈر لگدا ہے, اگر مینوں رب نے عذاب کیتا, اگر میں پکڑیا گیا اللہ دی عدالت اندر, اگر میں گرفتار ہو گیا اللہ دی عدالت دے اندر, اللہ مینوں انج دا عذاب کرے گا کہ کسے نو عذاب انج دا کیتا کوئی نہیں ہوئے گا. پترہ نے اس طرح کیتا ہے, باپ فوت ہو گیا ہے, باپ دے جسم نو آگ نانے لگا دیتی ہے, آگ لگائی راکھ بنایا تے ہواواں دے اندر اڑا دیتا ہے. تے ادھر میرے رب دیاں رحیمیاں, ادھر میرے رب دا پیار ویکھو نا. اللہ پاک نے پھر رب نو تے کوئی مشکل نہیں, مشکلاں ساریاں ساڑھے اگے نے, انہیں سمجھیا کہ رب دے بارگاہ دے وچوں میری جان چھٹ جائے گی, انہیں سمجھیا مینوں رب دے کول ڈر ہی امنان ہے. اے سارا کام انہیں اللہ دے ڈر تے خوف دی وجہ تو کیتا ہے. تے اللہ پاک نے اس دی راکھ نو جمع ہون دا حکم دے دیتا ہے. اے راکھ جمع ہو جا, ہڈیاں اٹھ پئیاں تے جدوں اللہ نے ثابت بندہ بنا کے اپنے سامنے انہوں پیش کر لیا ہے. اللہ فرماندے نے او میرے بندے دس اے تو انج کیوں کیتا, اپنے پترہ نو کیوں آکھیا کہ مینوں راکھ بنا کے جلا دیا جے. تے بندہ کہندا یا اللہ مینوں تیرے کول ڈر ہی بڑا لگدا سی, اللہ میریاں کرتوتاں جدیاں سن کہ میں تیرا سامنا نہیں سی کر سکدا. تے اللہ فرماندے نے فقط غفر, اللہ پاک نے اس بندے نو کیا ہو میرے بندے جے تو میرے خوف دی بجائے تو سارا کام کیتا ہے تے
जा मैनू अपनी किबरियाई दी कसम ही मैं भी तेनू माफ कर दिता है। हाँ हाँ आ ओ रब्बी ए ओ खालकी ते गल जे मैं अपने मुहम्मद दी करा कुरान दी हथ पढ़िए ना फरमाया कुल इन कुल तुम तो हिब्बून अल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह। अल्लाह फरमाते ने पहले नंबर ते प्यार मिलेगा वयगफिर लकुम जुनूबकुम। दूसरे नंबर ते अल्लाह फरमाते ने मैं तुहाडे गुनाह भी माफ कर दवांगा क्योंकि वल्लाहु गफूरुर रहीम। हजरात साडे पैगंबर मुहम्मद रसूलुल्लाह ते नाज़िल होया कुरान सल्लल्लाहु अलैहि वसल्लम। और मेरे सोने कुरान खोलो और जवानों कंजर वेखण दा टाइम मौजूद है, कुरान पढ़न दा वक्त नहीं तेरे कोल। फिल्मा वेखना वे दिन रात अपना नामा अमाल काला करना वे, लेकिन कुरान पढ़न दा वक्त नहीं। जिन्हें कुरान ने कम आना वो कुरान पढ़। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आओ अल्लाह दे कुरान दा दूसरा मुकाम फरमाया वमा आताकुमुर रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहु वत्तकुल्लाह। कुरान मेरे नबी दे सीने ते आया है। खुड़ड़ियां वालियो रहन वालियो साथियों तवज्जो फरमाओ किस पैगंबर दी इताअत दा अल्लाह ने हुक्म दिता है जिन्ना दी जनाब अज़मत ते शान इस कदर ज़्यादा है, जिन्ना दे बारे मेरा प्यार है और जिन्ना दी फजर आला, जिन्ना दी जोर आला, जिन्ना दी असर आला, जिन्ना दी मगरब आला, जिन्ना दी इशा आला, और जिन्ना दे अबू बकर आला, उमर आला, उस्मान आला, अली आला, तलहा आला, जुबैर आला, साद आला, सईद आला। और जिन्ना दा नूरी मुखड़ा वेखण नू जन्नत दियां हूरां भी तरसदियां रहिंदियां ने। माशाअल्लाह शायर इस्लाम फिदाउर रहमान तैयब साहब तशरीफ ले आए तो जो मेरे वल मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद साउंड बड़ा सोहना है। मेरे भरा दे अगे रिक्वेस्ट है कि आवाज़ सादा कर दे, टां टां बंद कर दे, इत्थे ही रहने दे, आवाज़ घट ना कहीं इन्नी बड़ी है। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सारे उची पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरात साडे पीर ने जिन्ना दा नाम है मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, जिन्ना दा नाम है मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरात साडे रहबरे कामिल ने ओए मेरे सोनियो ए दुनिया दे पीर, कोई दुनिया दे पीर, कोई ईमान दा डाकू, कोई चेहरे दा डाकू, कोई पैसियां दा डाकू। साडा पीर ओ पीर है जिदी नज़ीरी कोई नहीं, बोलो जी दी नज़ीरी। ते जिन्ना दे बारे साडा बाबा समसाम बोले आए मुहम्मद मुहम्मद सल्लल्लाहु, लवो ना अपने पीर दा नाम मुहम्मद मुहम्मद। तुहानू अल्लाह दी कसम है उच्ची लवो अपने पीर दा नाम मुहम्मद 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 मुहम्मद। पकाउंदा चला जा मुहम्मद मुहम्मद, पकाउंदा चला जा ए गीत समसाम गाउंदा चला जा मुहम्मद मुहम्मद। ओए मुसलमान बन जा बिदती ना बन, मुसलमान बन जा चोर ना बन, मुसलमान बन जा डकैत ना बन, मुसलमान बन जा मुशरक ना बन, मुसलमान बन जा। ओए मुसलमान हो जा, ओए नबी जी दी सुन्नत तू कुर्बान हो जा, ते बिदअत दे सर खाक पाउंदा चला जा मुहम्मद मुहम्मद, पकाउंदा चला जा मुहम्मद मुहम्मद। अल्लाह दी तौहीद दा नारा ही मार दो तकबीर।
میرے سونے گل سنو نا جدا کلمہ پڑھیا دی گل بھی مننی او دی گل بھی مننی ہے میرے پیغمبر تے نازل ہونے والا قرآن او تسی سن لیا اللہ فرماتے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ اللہ فرماتے نے لوگوں جس چیز دا میرے پیغمبر نے حکم دیتا ہے جڑی چیز میرے نبی نے پکڑائی انہوں پکڑ لیجئے وما آتاکم الرسول میرے پیغمبر نے فجر دیتی ہے پکڑ لیجئے زور دیتی ہے پکڑ لیجئے عصر دیتی ہے پکڑ لیجئے مغرب دیتی ہے پکڑ لیجئے عشاء دیتی ہے پکڑ لیجئے میرے پیغمبر نے جناب اشراق دیتی ہے پکڑ لیجئے وما آتاکم الرسول میرے پیغمبر نے تہجد دی نماز دیتی ہے پکڑ لیجئے میرے پیغمبر نے سچ دیتا ہے پکڑ لیجئے تے جتھوں منع کیتا منع ہو جاؤ آؤ سونیو میں توانو اکثر میں جناب حدیث ساریاں جگہ تے سنائیے آج میں کھڑڑیاں والے دے اندر آیا ہوں ایتھے بھی حدیث سنا کے جاواں گا آؤ سونیو کوئی مسلمان کوئی وہابی غصہ نہ کرے کوئی بریلوی غصہ نہ کرے کوئی دیوبندی غصہ نہ کرے میں کل پیغمبر دی اطاعت دی کرن لگا وا تے میں کوئی رٹی تقریر نہیں آیا جڑا میں رٹ کے تے کرنا پیا نہ سونیو میں پیغمبر دی حدیثاں پڑھ کے آیا ہوں پیغمبر دیاں تانوں سنان واسطے کوئی بندہ بھی توجہ ادھر ادھر نہ کرے سارے ذرا میرے وال دیکھیا جائے میں اپنے جناب پیغمبر دے دین دے اندر دین پڑھ کے تے اپنی تہاڈی اصلاح چاہنا وا او جلسے دا کی فائدہ آنڈے تے جلسہ جاندا ہے صبح فجر دیاں نمازاں وی ستیاں پیاں لنگ جاندیاں نے کئیاں نے عشاء نہیں پڑھنی ہوندی تے کئیاں نے فجر نہیں پڑھنی ہوندی تے کئی جلسہ سن کے گالیاں بکی جاندے نے کئی جلسہ سن کے فجر زور اثر مغرب عشاء چھڈی جاندے نے کہ جلسہ سن کے ماں باپ نو گالیاں کڈی جاندے نے کوئی پروگرام تے آیا تے جناب اپنے آپ نو تبدیل نہ کرے تے ایسا کہ ایک پروگرام دا کیا فائدہ وہ ایسی کانفرنس دا کی فائدہ جن نے تبدیلی کوئی نہیں لے آندی حضرت جابر کہہ دو رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی نو میرے پیغمبر علیہ السلام دے صحابی اور سونے تے گل میں اور بھی حدیث پڑھن تو پہلا سنانا چاہنا میرے پیغمبر دا او امتی ہے جڑا حلال کھاندا ہے جڑا حلال کھاندا ہے حرام کھان والے دا میرے پیغمبر دے نال کوئی تعلق نہیں حضرت جابر رضی اللہ تعالی فرماتے نے میرے پیغمبر نے فرمایا سود کھان والا بندہ سود لکھن والا بندہ سود دین والا سود جناب اتے گواہ بنن والا تینے چارے لامتی نے بولو سود لین والا بھی ہن مسلمانوں ساڑی پھوک نکل گئی بول دے نہیں جے سود لین والا بھی تے اللہ جاندا بڑے بڑے اہل حدیث سود کھاندے جے بڑے بڑے اہل سنت صاحب سود کھاندے نے بڑے بڑے وہابی سود کھاندے نے یقین جانو بڑے بڑے مومن سود لیندے جے میں پورے ملک اندر کیا پہ میں ایسے نمازیاں نو جاننا ایسے مولویاں نو جاننا جنہ سود تے گڈیاں کڈائیاں نے ظالمہ لیندہ پیغمبر دا نام ہے اندہ سود والی گڈی تے میں ڈوب کے مر جا میرے پیغمبر فرماندے نے جس قوم دے اندر دو غلام ہو جاندے نے پھر انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے او کیڑے کیڑے گناہ نے میرے پیغمبر فرماندے نے جس قوم دے اندر زناکار عام ہو جاندے نے انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے جس قوم دے اندر سود خور عام ہو جاندے نے انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے دعا کرو اللہ پاک ساڈی دھرتی نو سود دی لعنت تو پاک کر دے آمین کہہ دیو آمین میرے پیغمبر فرماتے نے سود دے 73 درجے نے بولو کنے درجے نے تے انہاں وچوں سارے نال چھوٹے درجے دا سود ہے جنہیں سود کھاتا جنہیں سود تے رہی لکھ رقم لئی دیتی اس بندے نے اپنی ماں نال نکاح کیتا ہے یا ظالمہ من میں مان بدکاری کیتی گئے یا من میں سود کھاتا میرا رب گیا رسول گیا اور جدہ رب گیا رسول گیا دی جنت گئی تو ظالمہ تو دس تو کڑے پاسے گیا وڈا حدیث سدارنو میں سارے انو انج نہیں کہندا معاذ اللہ بھی نہیں کہندا بھی تسی سود کھاندے ہو انہاں نو کہندا جدا تو پیغام ہے
ذرا قرآن دی آیت میرے نال پڑھو. وما بنیامین صاحب کہتے ہیں مولوی کریلے کھا کے آیا ہے. یہ ہوں کریلے والا بات سمجھو، یہ سننا تو انہوں پینا ہی ہے. آندا پیا میرا برا آندا پیا. فرمایا وما آتاکم الرسول، پڑھو نا آیت سارے. فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. ہن منہ کڑا گیا تے میٹھا کر لئیے کہ لوگو سارے نبیاں تو میرا مدنی ہے لازانی. لوگو سارے نبیاں تو میرا مدنی ہے لازانی. لوگو سارے نبیاں تو میرا مدنی ہے لازانی. ہر ہر جا تیرا چرچا تیری دنیا ہے دیوانی. اور صورت سیرت نرالی ہے، صورت سیرت نرالی ہے. موڈے تے کملی کالی ہے، موڈے تے کملی کالی. پڑھو موڈے تے کملی کالی ہے، ہونٹاں تے سج دی لالی ہے. صورت ہی نرالی ہے. توجہ میرے وال. اللہ فرماندے نے لوگو گل میرے پیغمبر دی منو، گل میرے پیغمبر محمد رسول اللہ دی منو. آو کہ میں دوسرا فرمان پیغمبر دا پڑھ لگا وا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ قرآن نال پیار کردا ہے، جڑا بندہ ایک ترتیب نال اللہ دے قرآن دیاں تلاوتاں کردا ہے، ٹوک ٹوک کے پڑھن دے نال کوئی جناب روک ٹوک نہیں، مگر جڑا بندہ قرآن ترتیب نال پڑھدا ہے، پہلا سپارہ پڑھیا پھر دوسرا سپارہ پڑھیا پھر تیسرا پھر چوتھا، حتیٰ کہ انج کر کے 30 پارے ترتیب دے نال پڑھدا ہے، اللہ پاک اس بندے دے غم دور کر دیندا ہے، پریشانیاں دور کر دیندا ہے. تے سونیو میرے پیغمبر فرماندے نے قرآن روحانی جسمانی بیماریاں دی شفا ہے، قرآن روحانی بھی شفا ہے، قرآن جسمانی بھی شفا ہے. اور قرآن قبر وچ بھی کام آئے گا تے قرآن قبر تو بعد جنت دے جان دا بھی سبب بنے گا. ایک سورت دے متعلقہ میرے پیغمبر فرماندے نے، آپ فرماندے نے لوگو ان سورت من القرآن 30 آیتن شفاعت لرجل حتی غفر له. وهي سورة تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. ترجمہ سنو. اللہ فرماندے لوگو اللہ دے قرآن دی ایک سورت ہے، ادھر میرے البر اللہ دے قرآن دی ایک سورت ہے، ان سورت من القرآن 30 آیا. اللہ دے قرآن دی ایک سورت ہے جتیاں اللہ نے 30 آیتاں بنائیاں نے. میرے نبی فرماندے نے جڑا بندہ 30 آیات والی سورت دی تلاوت کردا ہے، میرے نبی فرماندے نے شفاعت لرجل. جدوں قیامت دا دن ہوئے گا، اوے جدوں ماں کم نہیں آئے گی، جدو باپ کم نہیں آئے گا، جدو تیاں پتر کم نہیں آن گے، میرے نبی فرماندے نے سورت معاشر دے میدان اندر بندے دا مقدمہ لڑن واسطے آ جائے گی. وہ کیڑی سورت واقعی یا پڑھو تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. وہ سونیا سورہ ملک ہے، سورہ ملک پڑھ، سورہ ملک پڑھ جڑی تیری میری شفاعت دا سبب بنے قیامت والے دن. مسلمان
مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں او میں قرآن دے ایک ایک سپارے تو صدقے میں قرآن دے ایک ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نو جنہ سین نے لایا انہاں لئی جگ وچ بہاراں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں میرے پیغمبر فرماتے ہیں جڑا بندہ قل ہو اللہ پڑھدا ہے بولو کیڑی سورت قل ہو اللہ پڑھدا ہے اللہ پاک 3 وار پڑھن والے نو پورا قرآن پڑھن دا اجر دیندے نے میرے محبوب پیغمبر فرماتے جڑا بندہ فاتحہ پڑھدا ہے تے کئی مولوی آندے اگ پیندی اگ فاتحہ پڑھے اگ پیندی ہے یہ تانوں پیندی ہے مومن بندے نو تے ٹھنڈ پیندی ہے اور بولو مومناں نو مومن نو فاتحہ پڑھیا ٹھنڈ پیندی کہندے نے قرآن پڑھ فاتحہ نماز وچ پڑھیے تے اگ منہ چ پیندی ظالما تینوں اگ پیندی ہے سانو تے منہ ٹھنڈ پیندی ہے ٹھنڈ پیندی ہے جڑے بندے نے فاتحہ نہیں پڑھنی او دی نماز ہونی کوئی نہیں میرے پیغمبر فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب اوے لوکوں دی کوئی نماز نہیں جنہیں فاتحہ پڑھی جنہیں فاتحہ نہیں پڑھی انہیں کوئی نہ جنہیں فاتحہ نہیں پڑھی انہیں رب کو ہدایت دی دعا منگی کوئی نہیں جنہیں فاتحہ نہیں پڑھی انہیں جناب جنت دا رستہ کوئی نہیں منگیا جنہیں فاتحہ نہیں پڑھی انہیں ہدایت دی دعا منگی کوئی نہیں جنہیں فاتحہ نہیں پڑھی اللہ پاک دا انہیں پیار کوئی نہیں منگیا جنہیں فاتحہ پڑھ لئیے اللہ جاندہ انہیں رب دی دنیا منگ لئیے جنہیں فاتحہ پڑھ لی انہیں رب دی جنت بھی منگ لئیے الحمدللہ رب العالمین سبحان اللہ پڑھو الحمدللہ رب العالمین الرحمن الرحیم الرحمن الرحیم اللہ سونیا تو ساری کائنات دا رب وے اللہ تو جہانہ دا رب ہے اوے سونیو ساڑھے کوڑ عقیدہ تے مکے والا ہے عقیدہ مدینے والا ہے نہیں یقیناً دا مکے جا مدینہ منورہ جا میرے پیغمبر دنیا تو جا رہے نے تے میرے پیغمبر فرماندے نے یا اللہ مدینے وچ طاعون دی بیماری بھی نہیں آ سکدی تے دجال دا فتنہ بھی نہیں آ سکدا تے یا اللہ میں نبی تیرا دعا کر کے جا رہا قیامت تک واسطے مکے مدینے وچ اوہی عقیدہ رہن دویں جڑا عقیدہ میں محمد چھٹ کے جا رہا ہوں میرے پیغمبر فرماندے نے یا اللہ مکے مدینے اندر اوہی عقیدہ روے قیامت تک واسطے جڑا عقیدہ میں محمد چھوڑ کے جا رہا ہاں ہن میں پاپیاں نو بریلویاں نو سنیاں نو پوچھنا چاہنا مکے کیڑا عقیدہ چلدا پیا ہے بولو کیڑا عقیدہ چل رہا ہے مکے نمازاں کیڑیاں پڑھیاں جاندیاں پیاں نے میرے نبی والیاں پڑھیاں جاندیاں پیاں نے اوے مکے اذاناں کیڑیاں دتیاں جاندیاں نے میرے محمد رسول اللہ دے عقیدے والیاں دتیاں جا رہیاں نے صلی اللہ علیہ وسلم میں نو اللہ مکے مدینے لے کے گیا جدو میں مدینے گیا وا ایک بندہ ہے تے مکے وچ مدینے دے اندر میں ویکھیا جمعے دا دن تے جتھے ریاض الجنہ ہے نا تے ریاض الجنہ دے قریب مسجد نبوی وچ دوست گئے انہاں نوں پتہ ہوئے گا تے چھتریاں نے اندر چھتریاں نے بارش ہوئی ہے جدو بارش ہوئی ہے تے تو پانی قریب جناب ترپ بگن لگ گیا تے نیچے ویپر صاف کرن واسطے پے سن تے ساڈا ویر ویپر چمی جاوے
ویپر چومی دا میں بڑی محبت ہے پیار ہے تے میں سونیا ویپر کیوں چومنا پیا میں کہندا سونے نبی دے شہر دا ویپر ہے میں کہنوں تھلیوں چومے دی راڑو تھلے وگدیاں تو اتوں چومن دے تے پورا کر کم اللہ دے بندے کم او کرو جڑا اللہ دے نبی نے آکھیا تے کئی سائی ساڈے مدینے جاندے نے ویر کئی مدینے جاندے نے تے روزہ رسول تے بڑیاں خرمستیاں کر دے اللہ جاندا پھر او پتہ کہ انتا پاکستان انتا پاکستانی انتا مشرک اے پاکستانی جڑے نا انہاں دا دماغ کی لیا ہی رہندا 24 گھنٹے کیونکہ جڑے بندے نو قبراں دے اوتے سجدے کرن دی عادت پئی ہوے اوتھے بھی جا کے انج دیاں کھڈاں لبدا ہے لیکن اے نہیں پتہ میرے نبی نے آکھیا سی اللہم لا تجعل قبری دل اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بناویں اللہ فرمایا ہو گیا میرے سونیا محبوبہ فکر نہ کری میں تیری قبر انہاں دے حوالے کر دواں گا جڑے ڈنڈے مارن گے جنہاں نے نیڑے بھی نہیں ہون دینا میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھنچوں میرا دین اور ایمان مدینے میں ہے پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا ایسی خوشبو توجہ ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے میں پہلی گل کیتی ہے اور سونیوں پہلی گل میں اللہ پاک دے پیار دی کیتی ہے دوسری گل میں جناب قرآن دی تلاوت دی کیتی ہے فاتحہ روحانی جسمانی بیماریاں دی شفا سورہ فاتحہ اور کہ میں تیسرا مسئلہ کراں میرے اور تساں تے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں بین العبد و بین الکفر ترک الصلاۃ مسلمان تے کافر دے درمیان فرق نماز دا آؤ اسی تسی انہوں کہندے مشرک آؤ تو انہوں میں وہابی مشرک وکھاواں آؤ اہل حدیث مشرک وکھاواں آؤ دو طرح دے مشرک میرے پیغمبر فرماندے نے جس بندے نے تعویذ بنیا ہے انہیں شرک کیتا ہے بولو جنہیں تعویذ لٹکایا انہیں کی کیتا سارے بولو جنہیں تعویذ لٹکایا انہیں کی کیتا ہے کہ اللہ جاندہ نبی پاک علیہ السلام دی اگلی حدیث سنو میرے پیغمبر فرماتے نے جنہیں قرآن دا تعویذ لٹکایا ہے انہیں چھوٹا شرک کیتا ہے تے ساڑھے مولوی تعویذ دیتی جاندے نے ساڑھے مولوی تعویذ دیندے نے کہ نہیں دیندے بولو تے پھر کی کر دینے ہو یا تے مولوی صاحب حدیث مانتے یا حدیث دا انکار کر تے جہنم نو جا میں نہیں ڈرتا بڑے بڑے شیخ الحدیث تے بڑے بڑے تقوی دے ڈیپو جڑے نے تعویذ دیندے نے میرے پیغمبر فرماندے نے جن نے تعویذ لکھیا انہیں کی کیتا شرک کیتا تے شرک کرنے والا بندہ مشرک ہویا تے یاد رکھو تے کئی کہندے مولوی صاحب اسی قرآن دا تعویذ لڑکایا قرآن دا بھی تعویذ لڑکایا تے انہیں شرک کیتا ہے میرے محبوب اب دیکھو نا آج جناب اللہ نے قرآن پاک نو کی آکھیا ما ہوا شفاء و رحمت للمؤمنین اللہ فرماتے ہیں لوگوں قرآن شفائے قرآن پاک دے اندر شفائے ادا اے مطلب نہیں ہن قرآن نو اللہ نے شفا کیا ہے اللہ پاک نے قرآن پاک نو شفا کیا ہے بندہ پورے قرآن نو دھاگا بن لوے تیاں سپاریاں نو انج کر کے گلمے وچ لٹکا لوے تے شفا مل جائے گی کدی نہیں ملے گی او سوڑیا قرآن دی شفا دا تعلق تعویذ بنا کے لمکان نال نہیں قرآن دی شفا دا تعلق
یہ نہیں کہ تیاں پاریاں نو دھاگا بن لوے تے کلمے دے اندر لٹکا لوے. قرآن دی شفا دا تعلق پڑھن دے نال پڑھے گا تے شفا ملے گی, پڑھے گا تے شفا ملے گی. ادھر اللہ پاک نے شہد نو کی آکھیا ہے شفاء للناس, اور لوگوں شہد دے اندر لوگاں دی شفا ہے. ہن کچھ بندہ اللہ پاک نے جو شہد نو شفا کھیا ہے تے بندہ شہد دی 2 کلو دی بوتل نو ٹکن نو دھاگا بن لوے تے شہد دی 2 کلو دی بوتل گلمے وچ لٹکا لوے تے بولو کھڑڑیاں والیو شفا مل جائے گی؟ کدی نہیں ملے گی. شہد دا تعلق شفا دا کھان نالے لٹکان نال تے نہیں. وہ اسے واسطے تبیز دا کوئی تعلق نہیں نفع نقصان دے نال. نفع دا بھی مالک اللہ, نقصان دا مالک بھی اللہ. صحتاں بھی رب دیندا ہے, شفا بھی رب دیندا ہے, دنیا اندر زماندا بھی رب دے, نعمتاں بھی اللہ دیندا ہے, غریبیاں بھی رب دیندا ہے, امیریاں بھی رب دیندا ہے. سورج بھی رب چاڑدا ہے, تینو امیر بھی رب کردا ہے, تینو غریب بھی رب کردا ہے, تیرے ستارے چمکاندا ہے. زمین سجائی رب نے سجائی, سورج سجایا رب نے سجایا. ان اللہ علی کل شیء قدیر. اوے بولو نفع نقصان دا مالک کوئی بابا ہو سکدا؟ نفع نقصان دا مالک کوئی قبر والا ہو سکدا؟ نفع نقصان دا مالک کوئی شجراں والا ہو سکدا؟ نفع نقصان دا مالک لاہور دے دربار والا نہیں جے. نفع نقصان دا مالک وہ کوئی تیاں نہیں دے سکدا بابا, کوئی پتر نہیں جے دے سکدا, کوئی کسے نو مار نہیں سکدا, کوئی کسے نو جیاب نہیں سکدا. وہ سارے کم کون کردا ہے؟ میرا رب کردا ہے. بولو کون کردا ہے؟ میرا رب کردا ہے. او میرے اللہ جیا نہیں ہور, او جے تو بڑھ جائے مگتا اس دا آپ نہ تینو تھوڑ. میرے اللہ جیا نہیں ہور, او دا رزق کھاوے بندیا کیوں گیت غیراں دے گاوے. او کیوں گیت غیراں دے گاوے بندیا. اکو داتار شاؤ تے تو لبدا پھر لاہور. میرے اللہ جیا نہیں ہور. میرے پیغمبر فرماندے نے نماز چھڈیو بندہ مسلمان رہندا تے سویر دی سارے ہاں پڑھنی ہے کہ کوئی نہ, سارے ہاں فجر پڑھنی نہ کوئی انشاءاللہ. میرے پیغمبر فرماندے نے کافر تے منافق بندے دیاں 2 نشانیاں نے. بولو کنیاں؟ وما آتاکم رسول ہے چل دی پئی نا اطاعت دی. تیسرا چوتھا مسئلہ چل رہا نماز دا. میرے نبی فرماندے نے میرے صحابہ مشرک تے منافق لبنا ہوئے نا تے آؤ میں تو دساں کیویں لبی دا. روایت صحیح بخاری چ آپ فرماندے نے منافق بندہ لبنا ہوئے تے فجر دیاں صفاں ویکھ لیا کرو, عشاء دیاں صفاں ویکھ لیا کرو, کیونکہ منافق بندہ عشاء بھی نہیں پڑھے گا, منافق بندہ فجر بھی نہیں پڑھے گا. اسکل الصلاۃ علی المنافقین صلاۃ الفجر و صلاۃ العشاء. میرے نبی فرماتے نے منافقاں تے 2 نمازاں بھاری گزردیاں نے, ایک فجر دی نماز ہے تے دوجی کیڑی ہے؟ تے نبی پاک فرماندے نے 2 ٹھنڈیاں نمازاں پڑھن والیاں تے اللہ نے جنت نو فرض کر دیتا ہے. 2 ٹھنڈیاں نمازاں. علماء چپ رہن تو ہی دسو گا 2 ٹھنڈیاں کیڑیاں نے؟ ایک فجر دی نماز ہے تے دوجی کیڑی ہے؟ او شادی نہیں سونے او اثر دی او ڈیگر دیجے او ڈیگر دیجے. ایک اے نہیں بھی تو پڑھ لیاں 3 دی چھٹی نا. میرے پیغمبر نے اہمیت بیان کی تھی ہے تے کئی جناب نماز پڑھ دے نے 100 دی سپیڈ تے رکھ کے نماز پڑھن گے 100 دی سپیڈ تے یقین جانو ایسیاں نمازاں دا فائدہ کوئی نہیں. اللہ پاک فرماندے نے ویل للمصلین, ویل نمازیاں واسطے, ہلاکت نمازیاں واسطے. الذین ہم عن صلاتہم ساہون. اللہ فرماندے نے انہاں نمازیاں واسطے اگ تے جہنم جنہاں نمازاں نو ضائع کر کے پڑھیا ہے.
दुआ करो अल्लाह चज नाल नमाज पढ़न दी तौफीक दे, आमीन कहो। अल्लाह जानदा मैनू रब उमरे ते लै गया, मैं रमजान 7 रमजान उमरे तो पहला गया, मैं मुल्तान उत्थे बयान करन गया, उत्थे मैं जनाब स्टेशन ते एक मस्जिद है, उत्थे मैं नमाज पढ़ी ते सच्ची गल मैं सुनान लगा वां, हाले मेरे नाल एक बाबा जी भी खड़े नमाज पे पढ़दे ने ते मैं इधरों फातिहा पढ़ी है ते बाबे होरां ने 4 रकतां पढ़ लईयां ने। मैं फातिहा पढ़ी है तो बूढ़े बाबे 4 रकतां पढ़ लिया। वो इन्नी देखो ना, अल्लाह जानदा कई नमाज नहीं पढ़ते बैठकां कढ़दे जे, बैठकां कई नमाज नहीं पढ़ते बैठकां कढ़दे ने, बैठकां। मेरे पैगंबर ने ऐसी नमाज के बारे फरमाया, वैल नमाजियां वास्ते, हलाकत नमाजियां वास्ते। और बंदा रिवाज सहीहुल बुखारी दे अंदर सहाबी मेरे पैगंबर को आया तो उन्हें नमाज पढ़ी, उन्हें सलाम आखिया, आपने सलाम का जवाब दिता, आपने फरमाया जे फसले फाइमना कलम तो सले, और जा नमाज पढ़, तो नमाज पढ़ के नहीं आया, उन्हें फिर नमाज पढ़ी, उन्हें सलाम आखिया। बड़ी मशहूर हदीस है, तुहानू भी पता होएगा। तीजी बार उन्हें फिर सलाम आखिया है, मेरे पैगंबर फरमाते ने जे फसले फाइमना कलम तो सले, उन्होंने पता लग गया कि मेरी नमाज के अंदर कोई जनाब खलल ते खामी है, मेरे महबूब अलैहि सलाम को बह गया है। अल्लाह के पैगंबर जी मैनू लगता है कि मेरी नमाज के अंदर कोई कमी कोशी है, इंज करो मैनू नमाज सिखा दवो ना। ते मेरे पैगंबर फरमाते ने, ओ गल सुन जदों तू नमाज पढ़े, जदों रुकू तू सर चुके ते हत्ता ततमइन्ना जा हत्ता ततमइन्ना जालिसन हत्ता ततमइन्ना कायमन हत्ता ततमइन्ना कायमन, जदों तू सर चुके ते अपनी कमर नू सीधा कर लिया कर, मुतमिन होके खड़ा हो जाया कर, फिर जनाब बाद दे अंदर रुकू तो बाद सजदा करया कर। जदों सजदे पै जाए ते दोनों सजदियां दे दरमियान हत्ता ततमइन्ना जालिसन, सही तरीके बैठ जाया कर, दोवां सजदियां दे दरमियान ते ता नमाज पढ़िया कर। मेरे पैगंबर ने सहाबी दी नमाज अंदर 2 गलतियां देखियां। मेरे नबी ने ओदी पूरी नमाज ते की बोलिया, लम तो सल्ले, और तेरी कोई नमाज नहीं। एक सहाबी नमाज अंदर 2 गलतियां करे, मेरे नबी पूरी नमाज नू रद्द कर देन, ते जेड़ा नबी मेरे नबी दी सुन्नत मतवातरा नू छड़ के नमाज पढ़ रहा है, ओदी नमाज दा की बनेगा। फिक्र कर सुने अपना, नमाज हनफी ना पढ़, नमाज जाफरी ना पढ़, जनाब दा नमाज मालकी ना पढ़, नमाज मुहम्मदी पढ़, नमाज मेरे नबी वाली पढ़, नमाज मेरे पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लम दी वाली पढ़। मेरे सोने पैगंबर वर रुकू कर, मेरे पैगंबर वर सजदैन कर, मेरे नबी वाल सीने ते हाथ बन, मेरे पैगंबर वांग वल ज़ालिम तो बाद आमीन कह। हाँ हाँ सुनियो, गल सुनो, मेरे पैगंबर ने सारी जिंदगी रफ़ायदैन करके नमाज पढ़ी है। मेरे नबी ने एक नमाज भी रफ़ायदैन तो बगैर पढ़ी। अगर अल्लाह दे नबी ने एक रकत भी रफ़ायदैन तो बगैर नमाज पढ़ी होवे, अल्लाह मैनू इत्थों उठ के जाना नसीब ना करे। अल्लाह दे पैगंबर ने रफ़ायदैन नाल सारी जिंदगी नमाज़ां पढ़ियां ने। मेरे महबूब पैगंबर और मौलाना अब्दुल कादिर रोपड़ी साहब कह दो रहमतुल्लाह, शाह जी ने भी मसला गल सुनाई है, ते शाह साहब मौलाना जनाब अब्दुल कादिर रोपड़ी साहब बयान कर रहे सन कि रफ़ायदैन दियां 400 हदीसां ने, 400 रफ़ायदैन करन दियां 400 हदीसां ने। तो एक साडा वीर भरा जनाब मस्जिद की छत उत्ते बह के जनाब अपने घर की छत उत्ते सुन रहा सी कि शाह साहब मौलाना साहब भापियां दे हदीसां दे ए ताल्लुक वे मेरे नबी दी सुन्नत नाल कि 400 हदीसां रफ़ायदैन दियां। ओ जनाब उतों लथा थले ते जा कुंडा अपने मौलवी दा खड़काया, मौलवी जी दरबार निकलो। अब भापियां दा मौलवी आया ते कहंदा 400 हदीसां ने रफ़ायदैन दियां, ते कहंदा मौलवी झूठ बोलदा है। उन्हें कहा जी, उन्हें कहा 400 हदीसां ने, कहंदा एवें 400 400 कोई नहीं, एवें 15-20 ने, एवें 15 को 20 मौजूद ने। वो कहंदा मौलवी जी हदीस एक भी हो जाए तो उन्हें मनना जरूरी है, तू 15वीं इधर आ गया वापस आ गया ते जनाब आराम कर लग गया। सारी रात सोचता रहा कि 15-20 ते मेरा मौलवी भी मन गया है, पता लगा है पैगंबर दी सुन्नत है। ओए सोने वहाबियां दी गल नहीं, सुनिया बरेलवियां दी गल नहीं, मेरे महबूब दी ओ सुन्नत है। इस सुन्नत नू अदा
ادا کر پوری محبت دے نال میں انہیں صبح نفایدین کر کے نماز پڑھی ہے ساڑھے کل گونگے شیطان پڑھیا نہیں جاندا میرے محبوب علیہ السلام نے خیر المغضوبی علیہم والضالین امت دے درمیان جناب اختلاف پہ گیا ہے بریلوی پرا کہندے نے والضالین تو بعد اچھی آمین نہیں کہنی چاہی دی اہل حدیث کہندے نے کہنی چاہی دی ہے اور سونے امت دے درمیان اختلاف پہ گیا ہے اختلاف دا حل کتھوں ہوئے گا ردو ہو الاللہ آؤ نہ قرآن وال اور میں پیغمبر دی حدیث کٹا روایت صحیح البخاری دے اندر میرے پیغمبر فرماندے نے جدو امام والضالین کہے تسی پیچھے آمین کیا کرو اور میرے پیغمبر علیہ السلام دی دوسری حدیث ہے آپ فرماتے نے تواڈے نال آمین جدو تسی اچھی تے بلند آواز نال آمین کہندے جے پیچھے اللہ دے فرشتے بھی اسمامنا تے آمین کہندے نے تے میرے نبی فرماندے نے جدی آمین دا آوازہ فرشتیاں دی آمین تے نال مل گیا اللہ پچھلے زندگی دے نکے وڈے گناہ معاف کر دے گا اللہ دے گناہ معاف کرے گا ہن سنت دے نال پیار کر تے میرے پیغمبر نے ہاتھ جدو نماز پڑھی ہے میرے محمد نے ہاتھ جناب سجا ہاتھ اتے بنے آئے کھبا نیچے بنے آئے تے اللہ صدرے بولو کتھے بنے آئے ہاں میرے سونو کتھے بنے آئے تے میرے سونیو پھر منو سنت دا ثمر تینو روز جزا ملے گا مدنی دی پیروی کر راز میں اس واسطے حدیثاں سنائیاں نے جڑے پراواں تک پیغام نہیں پہنچ جائے اے نہ ہوئے قیامت والے دن تسی سمیع اللہ ساجد دا گرے بان پھڑیا ہوئے نہ میں حدیثاں پیغمبر دیاں سنا کے اپنے گڑوں پار لا کے تواڈے گل پا کے جاندا پیا واں ہن حدیث نو من تا مرضی نہ من تیری مرضی لیکن گل یاد رکھ سنیا سچا تے خراب دین ہے مسلک اہل حدیث کوڑے دے اللہ دی قسم مسلک اہل سنت دے کوڑے ساڈا ہر عقیدہ ہر حرکت دے اندر ہر کمی ہر کوتاہی ساڈے ذاتی لحاظ نال تے ہو سکدی ہے لیکن ساڈے کول نمازاں وی محمدی نے ساڈے کول دین وی محمدی ہے ساڈے کول قرآن وی محمدی ہے ساڈے کول پیغمبر دا اسلام تے مسئلے مسائل دی گل وی پیغمبر والی ہے فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم تھک پے ہو کیوں جی تھک پے ہو حالے کو چلے تقریر اور تھوڑی کو تے سارے میرے پیغمبر دا نام سن کے درود پڑھو محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے پشین گوئی دیتی ہے میں پیغمبر دی اطاعت دی گل کر رہا آؤ آخر دے اتے میں پیغمبر علیہ السلام دی شان دا بھی تذکرہ کراں اے اس نبی نے گلاں سچیاں نے جی دی زبانوں کدی جھوٹ نکلیا کدی زبان چوں کدی بھی جھوٹ نہیں نکلیا میرے محبوب علیہ السلام فرماتے ہیں قیامت دے قریب دجال آئے گا دجال جناب دمشق دی مسجد دے مینار اپنا میرے پیغمبر فرماتے ہیں عیسیٰ بن مریم علیہ السلام دا مقابلہ کرنگے عیسیٰ بن مریم آمد جناب امام مادی تو بعد دمشق دی شرقی منارے تے مسجد عیسیٰ بن مریم اللہ دے حکم نال اترنگے دجال دا مقابلہ کرنگے عیسیٰ علیہ السلام امام مادی آ چکے ہونگے روایت صحیح البخاری اندر امام مادی دا ظہور جناب بیت اللہ دے طواف دے دوران ہوئے گا اے میرے نبی نے گلاں دسیاں نے موجزہ میرے نبی دا اے قدرت میرے اللہ دی ہے میرے نبی فرماتے نے دجال آئے گا دجال دے مقابلے اندر عیسیٰ بن مریم آن گے امام مادی آن گے اور جڑے امام مادی ہون گے وہ نبی نہیں ہون گے جناب کوئی پیغمبر نہیں ہون گے وہ مسلمانہ دے خلیفہ ہون گے تے کیویں آن گے میرے پیغمبر فرماتے نے امام مادی دا ظہور ہو چکیا ہوئے گا جناب دمشق علاقے دے ایک مسجد دے منارے تے حضرت عیسیٰ بن مریم اترن گے تے کنج اترن گے میرے نبی علیہ السلام فرماتے نے
عیسیٰ بن مریم دے جناب سر دے وچوں جناب پانی دے قطرے وگدے ہون گے. عیسیٰ بن مریم نے اپنے دونوں ہاتھ فرشتیاں دے پراں تے رکھے ہون گے. عیسیٰ بن مریم نو فرشتے مناریاں تے اتار دین گے مسجد دے مناریاں تے میرے نبی فرماندے نے اودوں دے مسلمان مسجد دے مینار وال پوڑی لان گے تے عیسیٰ بن مریم نیچے آن گے. اے قدرت میرے اللہ دی اے تے موجدہ میرے محمد دا اے صلی اللہ علیہ وسلم. امام مہدی پھر حضرت عیسیٰ علیہ السلام نو جماعت کروان دا جناب کہن گے. حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے اے امام جی میں محمد دی امت دا امام بن کے نہیں آیا, میں محمد دی امت دا غلام بن کے آیا وا. پھر جناب روڑا پوے گا دجال آ گیا, دجال آ گیا. میرے محبوب فرماتے نے مسلمان دستہ جناب ایک تیار کرن گے. عیسیٰ بن مریم امام مہدی دستہ تیار کرن گے ہند دے علاقے اندر. جاؤ پتہ کر کے آؤ کہ جناب خبر جھوٹی ہے یا سچی ہے, دجال آیا کہ کوئی نہیں آیا. میرے پیغمبر فرماتے نے جدو مسلمانہ دا گروہ اس مقام تے پہنچے گا خبر جھوٹی ہوئے گی, دجال نہیں آیا ہوئے گا. اے جدو واپس مڑن گے جدو عیسیٰ بن مریم کوڑے دستہ واپس پہنچے گا پتہ کرن والا ہلے واپس پہنچے گا ادھر دجال دا ظہور ہو جائے گا. تے میرے محبوب فرماندے نے دجال ازمائش کرے گا مسلمانہ دی, دجال ازمائش کرے گا مومنہ دی. او کہے گا میں رب ہاں, جڑا مومن ہوئے گا او کہے گا ربی اللہ, میرا رب اللہ ہے, میرا رب عرشاں تے وے. اے آسماناں نو تیر سٹھے گا اللہ تو پیوں کے خون دے تیر واپس موڑ کے سٹ دے گا بندیاں دی ازمائش واسطے. اے کہے گا میں تواڈے رب نو وی جناب معاذ اللہ مار دتا ہے تے اے جناب ویکھو تیر اوپروں جناب خون دے بھرے واپس آ رہے نے. تے جڑے مسلمان ہون گے او کی کہن گے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. او ظالما تو جھوٹ بولنا ہے, تیرے بارے تے میرے پیغمبر نے فرمایا سی اللہ دجال دے فتنے تو محفوظ فرما. میرے نبی فرماتے نے چاہے تلوار بھی مارے گا لیکن مسلمان مومن نو نقصان نہیں ہوئے گا. میرے محبوب فرماتے نے پھر دجال دا مقابلہ عیسیٰ بن مریم کرنگے اور دجال دا مقابلہ امام مہدی کرنگے. پہلے دن جناب شکست ہو جائے گی, دوسرے دن شکست ہو جائے گی, تیسرے دن امام مہدی حضرت عیسیٰ بن مریم دے ہاتھ دے اللہ پاک امام مہدی تے عیسیٰ علیہ السلام اسلام نو فتح نصیب کر دے گا. پھر دجال نو قتل جدو کر چکے ہون گے عیسیٰ بن مریم پھر خیر و برکت دا دور آئے گا, پھر جناب ہریالی دا دور آئے گا. اے نشانیاں تے بڑیاں لمبیاں نے طویل حدیث ہے, میں نشارہ دے کے گل ختم کرنا چاہنا. میرے نبی فرماندے نے اگر کسے فروٹ دا دانا, ایک فروٹ دا دانا ایک خاندان نو دیتا گیا ہوئے گا وہ 8-10 بندیاں نو جناب انار دا دانا ہی کافی ہو جائے گا. اتنا خیر و برکت والا دور آئے گا, اتنی خیر ہوئے گی, اتنی برکت ہوئے گی. رب دی زمین تے اس تو پہلے یاجوج ماجوج دی ایک قوم نازل ہوئے گی, سمندران دا پانی پی جان گے جناب, جدر منہ کرن گے پانی پی جان گے, دریاواں دا پانی ختم, سمندران دا ختم. پھر حضرت عیسیٰ علیہ السلام جناب پھر انہاں دی ہلاکت واسطے دعا کرن گے یا اللہ قوم پریشان ہے, انہاں نو جناب اس یاجوج ماجوج دی قوم دے فتنے تو نجات دے دے. میرے نبی فرماتے نے پھر ایتھے انہاں نو ایک پھوڑا نکلے گا گردن تے اور راتوں رات ہلاک ہو جان گے. صبح جناب اٹھن گے تے پوری زمین دے اتے انہاں دیاں لاشاں دا گند پیا ہوئے گا. عیسیٰ بن مریم پھر دعا کرن گے یا اللہ اپنی رحمت دے نال انہاں دیاں لاشاں تو ساڈی اپنی زمین نو پاک کر دے. پھر اللہ بارش نازل کرے گا, اے جناب چنجاں جیسے پرندے اللہ کھلے گا, انہاں دیاں لاشاں نو چکن گے تے دور لے جان گے. پھر بارش ہوئے گی, پھر خیر و برکت دا دور آئے گا. عیسیٰ علیہ السلام مکے پہنچن گے, رب دے گھر دا طواف کرن گے, پھر مدینے آن گے, مدینے آ کے عیسیٰ بن مریم نو بخار ہو جائے گا. پھر ادھر جناب عیسیٰ بن مریم تے موت واقع ہو جائے گی. پھر ادھوں دے مسلمان میرے محمد دی قبر پاک دے نال عیسیٰ بن مریم دی قبر کھودن گے. تے میرے پیغمبر فرمان دے سن او لوگو قیامت دے قریب عیسیٰ بن مریم آن گے. عیسیٰ بن مریم میرے ویر دی قبر میں محمد دی قبر دے نال بنے گی صلی اللہ علیہ
علیہ وسلم. پھر اس تو بعد علامات کبرا بڑیاں نشانیاں قیامت دیاں شروع ہو جان گیاں. میرے نبی فرماندے نے زلزلاتن مسخن و خسفن, پھر زلزلے آن گے, نظراں تے صورتاں مسخ کر دتیاں جان گیاں. زلزلاتن مسخن و خسفن. میرے پیغمبر فرماندے نے بندے رات نو سون گے تے صبح بندراں تے سوراں جیسیاں شکلاں بندیاں دیاں بن جان گیاں. میرے نبی فرماندے نے وہ اپنے والدین دی نافرمانی کرن والے ہون گے. تے میرے پیغمبر دی حدیث ہے روایت ابن ماجہ اندر میرے پیغمبر فرماندے نے انہاں دا ساریاں نالوں بڑا جرم کی ہوئے گا. حضرت عبداللہ بن عمر یا حضرت عبداللہ بن مسعود غالباً حدیث دے راوی نے حضرت پیغمبر فرماندے نے خمس خصال, ایک وقت آئے گا میری امت دے اندر 5 گناہ عام ہو جان گے, 5 گناہ عام ہون گے. اللہ دے پیغمبر فرماندے نے جدو 5 گناہ عام ہون گے انہاں 5 وچوں ایک گناہ دا ذکر اس حدیث دے نال اٹیچ ہے. آؤ میرے پیغمبر فرماندے نے 5 گناہ بھی عام ہون گے تے 5 سزاواں بھی انہاں نوں موقع تے دتیاں جان گیاں. پہلے نمبر تے توجہ میرے سونےو او جوانو توجہ کرو توجہ. میرے پیغمبر فرماندے نے پہلا گناہ اے ہوئے گا کہ قیامت دے قریب میری امت دے اندر زنا عام ہو جائے گا. فرمایا زنا عام ہوئے گا اور کتنا کو عام ہوئے گا. میرے نبی فرماندے لوگ بدکاری کرنگے تے بعد اندر فخر محسوس کرنگے میں زنا بدکاری کر کے آیا. تے میرے نبی فرماندے نے اتنی بدکاری عام ہوئے گی, سرے عام گناہ کیتا جائے گا, سرے عام بدکاری کیتی جائے گی. اور جوانوں میرے علماء بھی پیغام دے دینے تے میں بھی دینا پیغام. کتنی کو بدکاری عام ہے. کٹ موبائل جڑا 10,000 دائی, کٹنا موبائل جڑا 15 تے 50 تے 2 لکھ دائی. تے ذرا سینے تے ہاتھ رکھ کے میں نو جوانا جواب دے جیسے جناب اس موبائل دے اندر تو 10 نہ میں نو ذرا امام دے نال تو مومن تے کلمہ نبی دا پڑھے ہے تو 10 نہ جڑا کروڑ دا 1000 دا تے جناب لکھاں دا موبائل لئی پھرنا ہے. اس موبائل دے اندر تو زنا دے پوز ریکارڈ کروائے نے کہ نہیں کرائے, تو زنا دیاں فلماں لے کے مسجد اندر آندا ہے کہ نہیں آندا. پھر کہندا اللہ میرے خال تے رحم کر. اللہ فرماندے تیرا منہ جدا نہیں میں تیرے منہ جیسے تے رحم کر دواں. میرے محبوب پیغمبر فرماندے پھر 3 قسم دیاں سزاواں زانی بندے نو رب دے دے گا جدو بدکاری عام ہو جائے گی. جدو بدکاری عام لوگ کرن لگ جان گے میرے نبی فرماندے نے اللہ پاک انہاں دے چہرے دا نور ہی چک لوے گا. جڑا بندہ بدکاری کرن والا ہوندا ہے اللہ دے چہرے دی روحانیت چک لیندا جے. دوسرے نمبر تے اللہ پاک بدکار بندیاں نو ایسیاں بیماریاں لا دیندا ہے جڑیاں بیماریاں دی سمجھ نہ حفظاں نو آندی ہے نہ حکماں نو آئے گی نہ ڈاکٹراں نو آئے گی. اوہ دیاں بیماریاں اللہ دے پیغمبر فرماندے نے نہ انہاں دے وڈیاں وڈیریاں ویکھیاں ہون گیاں نہ سنیاں ہون گیاں. شوگر پہلا تے نہیں سی ہون کتھوں آ گئی ہے. جناب دمے دی بیماری پہلا تے نہیں سی ہون کتھوں آ گئی ہے. ایڈ دا مرض پہلا نہیں ہون کتھوں آ گیا ہے. جناب فلانا مرض پہلا تے نہیں ہون کتھوں آ گیا ہے. کرونے دا مرض پہلا تے نہیں سی ہون کتھوں آ گیا ہے. ڈاکٹراں نے بڑے بڑے جناب بورڈ لگ دیتے نے ایسی بیماری لا علاج دا کوئی علاج نہیں. تے میڈیکل شعبہ سر پکڑ کے پھڑا گیا کہندے نے ڈاکٹر نے مولانا او لوگوں گل سنو اے بیماریاں دا پتہ ہی نہیں لگ رہا کہ بیماریاں آندیاں کدھروں پیاں نے. تے جناب بڑے وڈے گھر دا 10 مربے دی زمین ہے اپنے جناب پورے جسم دے نے جناب ٹیسٹ کروائے نے جا کے ڈاکٹر دی ٹیبل تے رکھی کھڑا ہے نال کہندا ڈاکٹر جی تانوں رب دا واسطہ جے میری 2 مربے زمین ہے میرے ساری زمین تے پیسے لے لو پر میری جان بچا لو. عرشاں تو آواز آندی ہے او ظالمان نمک رحمہ جن نے ترلے ڈاکٹر دے جا کے پیا کرنا وے اینے ترلے تہجد ویلے اٹھ کے میں رب دے کر لے میں تینو بیماریاں تو بھی شفا دے دواں تے میں تینو جنت دا دولہ بھی بنا دواں. ہائے ہائے نعرہ تکبیر مسلک حق اہل حدیث
میرے پیغمبر فرماندے نے پھر سورج جڑا وے مغرب والوں طلوع ہو جائے گا، مشرق دی بجائے مغرب والوں طلوع ہوئے گا سورج۔ علامات کبرا میرے محبوب پیغمبر، اے کرامت، اے میرے پیغمبر دا معجزہ ہے، میرے نبی نے خبر دیتی ہے، خبر میرے نبی دے دیتی ہے تے قدرت میرے اللہ دی ہے۔ میرے نبی فرماندے نے دجال آنا ہے، خبر میرے نبی نے دیتی ہے تے جناب کرامت تے معجزہ میرے پیغمبر دا ہے۔ میرے پیغمبر اطاعت کر پیغمبر دی، پیغمبر نے ساریاں گلاں دسیاں نے۔ ایک اونٹ دوڑدا میرے نبی دے کول آ گیا، آ کے کہندا سونے محبوبا اپنے جناب آ کے تے شکایتاں لا رہے اپنے مالک دیاں، کہندا سونے محبوبا میرا مالک مینوں دانا گھٹ پاندا ہے تے میرے کول کم بہتا لیندا ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے مالک کتھے وے؟ مالک آیا، آپ فرماندے نے اللہ دے بندے انصاری اس چوپائے دے معاملے اندر اللہ کول تینوں ڈر کیوں نہیں لگدا؟ اے تیرے اس جانور چوپائے نے مینوں شکایت لائی ہے کہ میرا مالک میرے کول کم بہتا لیندا ہے، مینوں چارہ گھٹ دیندا ہے۔ او لوگو اونٹ بولے آئے، اونٹ نے شکایت میرے نبی نو لائی ہے، اے معجزہ میرے نبی دا ہے تے قدرت بولو قدرت میرے اللہ دی ہے۔ میرے محبوب علیہ السلام مسجد نبی دے اندر جناب کھجور دے تنے دے نال ٹیک لگا کے کھڑے ہو کے جمعہ پڑھایا کردے سن۔ ایک انصاری عورت ہے، روایت بخاری اندر او دا جناب پڑھائی ہے، او جناب ممبر دا کاروبار کردا ہے، ممبر بڑا سونا بناوندا ہے تے انہیں ممبر تیار کیتا ہے 3 سیڑھیاں والا ممبر، ممبر پیا ہوئے گا 3 سیڑھیاں والا ممبر بنا کے تے میرے محبوب علیہ السلام دی مسجد نبی اندر انہیں لیات کے رکھدا ہے۔ ہن میرے نبی ممبر اتے کھڑے ہو کے جمعہ پڑھان لگ گئے نے تے کھجور دے تنے نو میرے نبی نے حکم دیتا ہے او جناب نکر اندر رکھ دیو، مسجد نبی دی نکر اندر کھجور دا تنا رکھ دیتا ہے۔ کھجور دے تنے وچ رون دیاں آوازاں آنیاں شروع ہو گئیاں۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او ایک گل سنو، کھجور دا تنا رویا ہے تے اللہ تعالیٰ دے ذکر دی محرومی دی وجہ تو رویا ہے۔ مولانا ابو بکر معاویہ صاحب تشریف لے آئے، تو جو میرے وقت تو گل سنو، کھجور دا تنا رویا ہے تے میرے پیغمبر علیہ السلام دی شوق ملاقات اندر رویا ہے۔ او لوڑیا کھجور دا تنا تے رو دے پیغمبر دی شوق ملاقات اندر، لیکن تینوں مینوں رونا کیوں نہ آوے؟ کھجور دا تنا کھجور دے تنے نالوں زیادہ سانو پیغمبر نال پیار ہے۔ تے یاد رکھو فتح بیونی، او 3 سیڑھیاں والا ممبر رکھنا بھی میرے محمد دی سنت ہے۔ او 3 سیڑھیاں والا ممبر مسیتاں لبو پورے ملک دیاں جتھے 3 سیڑھیاں والے ممبر ہے تے اللہ جاندا کئیاں نے کرسیاں رکھیاں نے، کرسیاں او ہے کہ کوئی نہ، او کئیاں نے کرسیاں، او مسیتاں لبو مسجداں جنہاں وچ 3 سیڑھیاں والا ممبر ہے، او جناب مسجداں تے لوگ حق تے ہون گے تے کئی جناب ساڈے مولوی بہ کے جمعہ پڑھاندے نے، بہ کے پڑھاندے نے۔ تے میں کہا ایک نو سونیا جمعہ بہ کے پڑھانا وے، کہندا لک وچ پیڑ ہوندی ہے۔ اے میں کہا موٹر سائیکل چلان لگیا کو نہیں ہوندی؟ دعا کرو اللہ سنت پوری کرن دی توفیق دے۔ میرے پیغمبر علیہ السلام نے او سونےو جویں رفع یدین پیغمبر دی سنت ہے، ایویں جناب پیغمبر علیہ السلام دے ممبر تے کھڑے ہو کے جمعہ پڑھانا بھی پیغمبر دی سنت ہے۔ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ لو 4-5 منٹ برداشت کرو۔ مولانا ابو بکر معاویہ صاحب تشریف لے آئے، اللہ پاک قبول فرمائے، اللہ انہاں دی جوانی چ برکت فرمائے، اللہ انہاں نو چمکدیاں دمکدے رکھیا، کھا آمین۔ تے سونےو میرے پیغمبر علیہ السلام نال پیار کر دیو تے آ داڑھی تے ہاتھ مارو نا، ماشاءاللہ مارو آ داڑھی کی دی سنت ہے، بولو سارے کی دی سنت ہے۔ تے میرے پیغمبر داڑھی دے واڑاں نو ہاتھ اندر پکڑ کے فرمایا کردے سن، ہاذا امرنی ربی، او لوگو اے داڑھی جڑی میں رکھی ہے میرے رب نے حکم دیتا تے میں رکھی ہے۔ میرے محبوب فرماتے نے کس شارب وافلھا، اپنیاں لباں کٹایا کرو تے اپنی داڑھی نو معاف کر دیو، معاف کر دیو۔ میرے پیغمبر دی سنت ہے تے گل سنو، اے سنت میرے نبی دی ہے، تو منائی پھر
پھرنا ہے پیغمبر دی سنت، اے پیار میرے نبی دا ہے تو منائی پھرنا میرے نبی دا پیار، اے جناب عقیدت میرے نبی دی ہے تو منائی پھرنا میرے نبی دی عقیدت۔ وڈا وہابی تے بننا ہے، داڑھی پیغمبر دی سنت۔ کئی کہندے نے مولوی جی داڑھی دے وچ ہی بڑھ گیا سارا دین، میں کہا ہاں بڑھ گیا سارا دین داڑھی اندر۔ کوئی داڑھی منا پیر میرا غصہ نہ کرے، کیونکہ سونیو میرے محبوب پیغمبر نے حکم دیتا ہے تے جس گل دا حکم میرے نبی دے دین تے پھر مان لینا چاہیدا ہے۔ مینوں پتہ ہے میرا ایمان ہے، مینوں پتہ ہے اس بات دا کہ موت میرے تے بھی آنی ہے، موت تیرے تے بھی آنی ہے۔ جدو پیغمبر دی سنت تیرے میرے کفن دے اندر جائے گی، جدو قبر اندر پیغمبر دی سنت ہوئے گی، میرا ایمان کہندا ہے فرشتے قبر وچ آن گے تے مینوں تینوں اٹھا کے بٹھان گے۔ جدو فرشتیاں دی نظر چلدی چلدی میرے تیرے چہرے تے پے گی، اوے جدو چہرے تے نبی دی سنت ہوئے گی، من ربوں کا ماں دینوں کا والے سوال کیتے جان گے۔ او فرشتے نبی دی سنت میرے تیرے چہرے تے ویکھ کے او اینی گل تے ضرور کہن گے، او ایدے نال نرمی ورتوئے تے محمد رسول اللہ دا غلام لگدا پیا ہے۔ تے سونیو دعا کرو اللہ جڑے داڑھی مننے نے انہاں نوں داڑھی رکھن دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔ آؤ سونیو کہ میں پیغمبر دا آخری فرمان سناواں تے گل ختم کر دیا۔ جڑا مومن ہوندا ہے خوشی دے اندر شکر بھی کردا ہے، غمی دے اندر صبر بھی کردا ہے۔ مومن واہ ویلا نہیں پاندا، مومن بے صبری دا مظاہرہ نہیں کردا۔ مومن نوں تکلیف آندی ہے تے اللہ پاک دے ذکر نال تکلیف دا حل چاہندا ہے۔ روایت صحیح مسلم دے اندر میں واقعہ سناواں ایک بی بی دا، روایت مسلم دے اندر ایک بی بی ہے جدا نام ام سلیم کو رضی اللہ تعالی، کہہ دیو رضی اللہ تعالی عنہ، خامد کام تے گیا ہے تے پچھو بیٹا فوت ہو گیا ہے۔ اس بی بی نے اپنے پتر مرن دا گوانڈیاں نو بھی پتہ نہیں لگن دیتا۔ اے دو جناب نے کی کیتا ہے اپنے بیٹے دی چادر میت نو اج کر کے چادر اندر لپیٹیا تے نال دے کمرے اندر پا دیتا ہے۔ ذہن اندر خیال ہے وے پتر او سی جڑا فوت ہو گیا ہے، کیوں نہ ہوئے میں اپنے خامد دے سکون دا بندوبست کراں۔ میں کیویں دی بیبیاں میرا خامد رات نو آئے گا دے نال پتر دے مرن دی خبر سنے گا، میرے خامد دیاں تکلیفاں ود جان گیاں۔ رات نو سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ نو گھر دے اندر آئے نے، آ کے پوچھ دے نے نی ام سلیم تے دسنا ساڑے پتر دا کی حال ہے، جھوٹ بھی نہیں بولے آتے گل بھی سچی کی دی ہے۔ فرماندیاں نے ابو طلحہ اللہ نے ساڑے بیٹے نو بڑا سکون عطا کر دیتا ہے، آئے ہائے سونے اپنے خامد نال رات گزاری ہے لیکن پتر دے مرم دی خبر نہیں ہون دیتی۔ اپنے خامد نال اس رات حقوق زوجیت بھی قائم کیتے نے لیکن پتر دے مرم دی خبر نہیں ہون دیتی۔ چنانچہ صبح ہوئی ہے، ام سلیم پوچھ دیئے اے میرے سر دیا سائیاں ایک مینوں مسئلہ تے دسنا، اگر کسی نے امانت رکھی ہوئے تو امانت نو واپس کرنی چاہیے کہ نہیں چاہیے؟ بھلا اللہ دیے بندیے امانتاں والے دیاں امانتاں کدوں روکیاں جا سکدیاں نے؟ امانتاں والے انو تے امانتاں واپس ہی کرنیاں پیندیاں نے۔ تے ام سلیم کہن لگی اے میرے سر دیا سائیاں پھر صبر کری، جڑا پتر اللہ نے سانو امانت دیتا سی اللہ نے امانت واپس لے لئی ہے۔ ابو طلحہ دیتے اچانک پیراں تھلوں زمین نکل گئی، نی ام سلیم کی پئی کہنی ہے میں بھی گھر وچ رات گزاری ہے، میرا پتر مر گیا کیویں دی ماں لگنی ہے، پتر مر گیا ہی تے رات بھر مینوں خبر نہیں ہو دیتی۔ اگر میں سوچیا آپ توڑے سکون نو برباد نہ کرا، پتر فوت ہو گیا چلو صبح خبر دے دواں گی جدو نیند پوری ہوئے گی۔ ایک تو پھاڑ لیا بازو تو لے گیا نبی پاک دے کول، کہندہ سونے محبوبہ آج میں اپنی اس بی بی دے صبر تو حیران ہو گیا وہاں بیٹا مرے ہے، لیکن انہیں خامد دے میرے سکون واسطے رات بھر خبر چھپا کے رکھی ہے۔ میرے نبی نے گورے گورے ہاتھ چک
چک لینے. او سونےو جدوں میرے نبی اپنے ہاتھ چک لیندے سن تے رب خیراں کر دیندا سی. میرے پیغمبر نے ہاتھ چک لے. میرے پیغمبر فرماندے نے اللہ اج میں سے اسلام دی بی بی دے صبر تو حیران ہو گیا وا پتر مریا لیکن انہیں خامد دے سکون واسطے رات بھر خبر چھپا کے رکھی ہے. اللہ میں تیرا نبی محمد صلی اللہ علیہ وسلم انہاں واسطے دعا کرنا وا اللہ انہاں دعا جیاں دی پچھلی رات اندر برکت پا دے. میرے نبی نے برکت دی دعا کر دیتی ہے. اور سوگو توجہ کرو راوی روایت کرنے والا صحابی بیان کردہ ہے پھر اللہ تعالیٰ نے سلیم دے ایک پتر مرم دے صبر دے بدلے اندر پیغمبر دی دعا دے بدلے اندر اس تو بعد اندر اللہ پاک نے سلیم نو 9 بیٹے عطا کیتے نے تے 9 نو اللہ نے حافظ قرآن بنا چھڑے آئے. 9 پتر اللہ نے دیتے نے. ایک گل منن دی برکت تے گل مننا گل من خوشی اندر پیغمبر دی گل من خیر غمی اندر پیغمبر دی گل من شیر اندر پیغمبر دی گل من نات اندر پیغمبر دی. ہاں ہاں سونےو اسی دوڑے نہیں سناندے سانو کنجراں تے دوڑے نہیں آندے. اہل حدیث دا سٹے جے او ایتھوں آواز بھی آئے گی یا رب دے قرآن دی آئے گی یا میرے محمد دے فرمان دی آئے گی. ہم تکبیر مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری سمیع اللہ ساجد صاحب. بولو اسی گانے والیاں طرزاں تے شعر بھی پڑھ دے بولو سارے تے اسی کنجراں دے دوڑے سانو آندے تے اسی کی کہنے کرو تابع اداریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں تے جڑی بستی میرے پیغمبر دی کیری سے گلاب تے امبر دی او بستی ایوان نمبر دی او بستی ایوان نمبر دی جتھے تلیاں لگیاں یار دیاں کرو تابع اداریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں تے میرا مرشد رؤوف الرحیم یارو جنوں پیجے رب کریم یارو جڑا ساری دنیا تو حسین یارو کیا باتاں او سرکار دیاں کرو تابع اداریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں. ماشاءاللہ جزاکم اللہ خیر. اللہ مزید فضید. یہ تھے ہماری جماعت کے عظیم مبلغ جو بڑے خوبصورت انداز سے قرآن و حدیث کے سچے اور سچے موتی آپ احباب کو سنا رہے تھے. اللہ تعالیٰ کہنے والے کو سننے والوں کو عمل کی توفیق عطا فرمائے. حضرات آج کی اس ہماری نظم کے اندر خوبصورت محفل کے اندر خوبصورت لوگ تشریف لائے ہیں جن میں جماعت کے عظیم محسن مرکزی جمعیت اہل حدیث تحصیل جڑاوالا کے امیر جامعہ سلفیہ فیصل آباد کے سابقہ مدرس حضرت مولانا محمد اشرف جوید صاحب آپ احباب کے سامنے جلوہ افروز ہیں. اس کانفرنس آمد پر ان کو خوش آمدید کہتا ہوں اور ان کے ساتھ ساتھ ہمارے بہت ہی عظیم دوست میری مراد حضرت مولانا عبدالوارث یزدانی صاحب جنڈوالی سے تشریف لائے. اللہ تعالیٰ ان کا بیانہ قبول فرمائے.